ہاں جی، نام چھوٹا جیہڑا آپریشن ہونا نا، اللہ تعالیٰ اوہ کامیاب کر دیوے۔ اس توں بعد بچیاں نوں الو الو کراں، گودی چکاں، ہیں، اوہناں دے۔ اوئے تیرے آکھے لگ کے میں برتن دھوواں تے میں رن مرید ہو جاواں۔ پیارے بھین بھائیو، کیا حال چال نے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتے ہیں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ بھائی آج کی صبح، آج کی روزانہ کرتے ہیں آغاز۔ یہ بھین بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگا، سب بھین بھائی شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی میں بھردی پئی پانی تے اور منیر صاحب منہ ہتھ دھون لگے نیں۔ اور ایہہ ساڈا دیسی جگاڑ جی، چھوٹا جیہا برش رکھے ہوئے اسی، ٹوتھ برش، سٹینڈ چھوٹا جیہا بنایا ہویا جی۔ اور میں کہیا اج نا ایہہ ڈرمی دھو کے نا، ایہہ ڈرمی چک داں گے اور ساڈی موٹر ہو گئی جی بند، کیونکہ ایہدا نا بٹن دوسرا لگا۔ اور جی تاراں لا کے نا فیر چلائی سی موٹر، اوہ لگدا تار ایہدی ہل گئی اے۔ تے مینوں تاں لگدا جی ڈر کہ بندہ کیویں چلاوے۔ کیونکہ ایہدا بہت سوئچ نہیں نا لگا ہویا، ڈائریکٹ سوئچ جو لگا اے، اوہ وی مینوں لگدا نیچے دا سوئچ سڑیا ہویا اے۔ اور مالک مکان نوں کہندے آں کہ یا بھائی ایہدا سوئچ صحیح کروا کے دے، کیونکہ بچیاں والا گھر اے تے خطرہ ای کسے ویلے لان لگی ہور مسئلہ بنیا ہووے۔ میں کہیا چل پیپ پھڑ لیندی آں اور منیر منہ دھو لوے گا۔ اودھر ذرا صحیح دا دھوتا نہیں سی پیا ایہدے کول۔ بس چلو۔ الرحمن الرحیم۔ تو جی اسی کرن لگے جی ناشتہ۔ منیب کہہ رہیا، مما اج نا نان کھانے آ، اج نا کیک نہیں کھانے۔ تو جی اج منگائے جی اسی نان اور چنے۔ ظاہر اے بچیاں دا دل کردا اے جی کوئی نویں چیز وی ہووے۔ اور جی میں نا کل پکائے سی آلو، اور آلوآں دا شورا پیا سی، فیر تھوڑے جیہے چنے منگوا لئے۔ ایہہ دیکھو میں گرم کیتے کیونکہ بہت ٹھنڈے سی۔ اور میں کردے آں جی ناشتہ چنیاں دا اور نان دا۔ چاہ ماشاءاللہ بن گئی اے جی ساڈی۔ اوئے ہوئے، پتیلی بڑی گرم اے۔ ایہہ دیکھو چاہ میں پہلے بنا لئی سی۔ تو آ جائے جس بھین بھائی نے ناشتہ کرنا اے۔ ناشتہ کر کے ہٹے سی اور بھائی نوں بلایا سی بجلی والے نوں۔ میں کہیا بھائی بورڈ صحیح کر کے دو، بٹن لا کے دو۔ اوہ آئے نیں، کہندے کچھ سامان لے کے، بٹن وغیرہ لے آئے نیں۔ ہن لا کے جان گے، بورڈ صحیح کرن گے۔ اور اک باہرلا بورڈ اے، دیوار تے لگا اے، اوہ وی صحیح نہیں اے، اوہ وی صحیح کر دین گے۔ چلو جی، جیویں مرضی بندہ سوئچ لگا کے موٹر چلا لوے، ڈائریکٹ والا کم اے نا، ایہہ اچھا نہیں اے۔ نہیں تے بھائی بہت ڈر لگدا اے۔ مرنا تے ہے، اللہ معافی دے، اوہ گل نہیں اے، لیکن ڈر لگدا اے کہ اللہ معافی دے، اللہ موت دیوے تے اپنی رحمت دیوے جی۔ بنانی چل۔ بنانی بناؤ، نہیں بنانی چھڈ دو۔ چل میں وی بنا رہیا، چل آ۔ نہیں، میں نہیں بنانی۔ ویڈیو بنا۔ میں پاگل آں، کلی بولدی رہواں، کلی بولدی رہواں، کمال آ بئی۔ پاپا وی بولن ڈیا اے۔ چل اٹھی، اٹھی، اٹھو۔ مینوں ٹینشن آ گھر دی، ویڈیو میں بناواں، ہر کم ای میں کراں۔ رل مل کے۔ ہاں جی، کہہ رہے رل مل کے، جدوں کہو اودوں تہاڈے کول ہوندا نہیں۔ نہیں ہوئے گا۔ سارا تینوں پتہ وی اٹھیا جاوے نہ، پھٹے منہ گوڈیاں دا اوہ حال بنیا۔ چلو بیٹھ کے کیمرہ ای پھڑ لو۔ چل آ جا فیر۔ جی بھائی نے بورڈ پوڑ دتا اے، بالکل ٹٹا ہویا سی۔ اور دوسرا نواں ای لان گے ایتھے۔ ایتھے نا مین سوئچ ہونا چاہیدا وا، بندہ پچھوں نا لائٹ بند کر دے، اوہ سوئچ ہے ای کوئی نہیں۔ جی بٹن لگ گیا اے موٹر دا۔ اور میں گئی سی بھائی واسطے چاہ بنا کے۔ میں کہیا جی بھائی نوں چاہ پیانے آں۔ نہیں باجی، میں فیر کی ہویا جی، چاہ گھروں پی کے آیا باجی میں۔ جے پی کے آئی دی اے، فیر کی اے، چاہ اے۔ ایہہ سوئچ لایا اے، ویسے نا دوسرا لانا چاہیدا، وڈا نہیں صحیح۔ کڈا کو وڈا؟ اوہ جیہڑا دوسرا ہوندا نہیں، بڑا موٹا جیہا جیہڑا۔ ایہہ تے فیر سوئچ چھوٹی آ، پانی تھوڑا تھوڑا ای دیندی اے، اینا وی پریشر تیز نہیں ہیگا پانی دا نا، سلو ای اے۔ چلو، پانی تے شکر دیندی اے نا۔ توں مجھاں گاواں رکھیاں وی فل پانی سپیڈ نال آوے۔ نہیں، اوہ پتہ کی ہوندا، پانی سپیڈ نال آوے نا تے برتن جلدی بھر جاندے آ، فیر ایہہ ہولی ہولی پانی آئے گا، ظاہر اے لائٹ وی زیادہ استعمال ہوئے گی۔ وغیرہ سارے لا کے میز دے اوپر اور چارپائی تے چدراں وچھاتیاں گھرارے۔ اور بس ہن رہ گئی جی کمرے دی جھاڑو، کمرے دی جھاڑو لانی اے۔ بھائی اندر بورڈ لا رہیا، سیٹ کر لیا۔ اک آہ بلب لایا سی، تار سانوں اندر دے پاسے کر کے لانی پئی اے۔ تے ایہہ اے کہ ہن ایتھے لا دے گا نا، ایہہ بلب لا کے ایتھے بورڈ چ لگ جائے گا، جتھے وی بندہ لیٹ چالو کر لیندا۔ موٹر والا ہو گیا چالو، ہن ایہہ ہو جائے گا۔ اور اندر والا وی ڈائریکٹ ای بٹن آ، اوہ وی ایہہ تے کرن گے ہن۔ چلو، لائٹ چالو ہو گئی۔ لگدا کمرے چ اگ بالدے رہے آ۔ بورڈ وچارا سڑیا ای پیا، جیویں کالا ای ہویا پیا۔ جی میں کھلارا چک لیا، ہن میں نال ای جھاڑو، میز اتے نا کپڑا وچھا تا اور برتن جیہڑے اپر رکھ دتے، باقی سامان جیہڑا میں کہیا نیچے آ جائے گا۔ تے جھاڑو لانی آں۔ اور ہن وی بورڈ صحیح ہو گیا، ہن موٹر چلا کے نا میں ارادہ ای دھو ای لواں تے تپڑی مار لواں۔ فرش تے بالکل صاف اے، کل دا دھوتا نہیں نا اے۔ اک وار دھوواں گے نا، فیر ایہہ وی صاف ہو جائے گا، مٹی وغیرہ ایہہ نا نکل جائے گی۔ میں جھاڑو لاواں گی، اس توں بعد ایہہ کہ دھونی آں۔ اور جی کمرے دی جھاڑو لا لئی سی اور میں کہیا تپڑی لانے آں، کیونکہ باہروں آئی نا اندر تے سارے مٹی والے پیر، فیر مٹی مٹی ہو جاندی فرش تے نا۔ اور میں کہیا کمرے دی لا کے نا فیر لانے صحن دی، لیکن ایہہ کہ فرش صحیح اے، جلدی جلدی لگ جاندی اے۔ ہن میں کہیا باہر دی لا لینے آں، اوہ اودھروں لائی سی میں، اودھر چلھے لاگوں۔ ایہہ بنایا جی اٹاں دا ہجے چلھا عارضی، اس توں بعد میں کہیا دوسرا بناواں گے۔ ماشاءاللہ جی، میں گئی سی قرآن پاک لین، گھر دا کم شم ختم کر کے اور رکھیا سی نال دی باجی دے گھر۔ میں سامان لے کے آئی سی، قرآن پاک نہیں سی لے کے آئی۔ میں کہیا فارغ ہوواں گی نا، سامان وغیرہ سمیٹ کے فیر میں جگہ بنا کے نا، فیر باجی میں قرآن پاک لے جاواں گی۔ کہندی اچھا، اوہناں گھر رکھ آئی سی، ہن میں جا کے نا اوہ لے کے آئی۔ میں کہیا پھٹا ٹھوکیا ہویا وا، اوہدے اپر رکھدے آں اور انشاءاللہ فیر صبح اٹھ کے نماز پڑھ کے قرآن پاک پڑھیا کراں گے۔ او ماشاءاللہ جی، میں صبح صبح دھوتے سی کپڑے، نماز پڑھ کے نا۔ اج میں کپڑیاں نوں جھٹی لائی، کیونکہ سارے ستے سی، میں پہلے پہلے دھو لئے سی کپڑے۔ اور ایہہ نا، کی کہندے، کوٹ وغیرہ کل وی باہر رکھ لئے سی، میں پیٹی چ سامان رکھیا سی، میں کہیا دوبارہ دوبارہ پیٹی نہیں کھولدی۔ اور میں ویسے دھو کے رکھے ہوندے کپڑے سردیاں والے، گرمیاں والے کہہ رہی آں، فیر وی میں کہیا کہ سرف مار کے دھو لاں گے نا، اسمیل وغیرہ نکل۔ دیکھو دھون والے آ۔ بندے نے کوئی گھر دے کم کر کے تھکیا ہوندا، کسے ٹائم بندہ چلو تہاڈے ورگا کوئی کم ای کر دیندا۔ لوکاں دے بندے دیکھے، مشیناں لگیاں ہوندیاں، کپڑے دھون ڈئے ہوندے نیں، جھاڑو لا رہے ہوندے نیں، بیگماں نوں پتہ ای نہیں ہوندا ساڈے بندے اینا نا کم کرن ڈئے۔ تسی کچھ وی نہیں کردے، ویہلے۔ بڑی گل سنا تی، ویہلے۔ آہ تے چاہ بنا دو۔ نہیں، ہن تیرا مقصد اے وی میں گھر صفائی کراں، برتن دھوواں، بچیاں نوں الو الو کراں، گودی چکاں، ہیں، اوہناں دے پیمپر۔ ایہہ کم میرے کول نہیں ہوندے۔ دیکھ، تیرے سامنے جو کچھ وی اے نا میرے حالات، میں فیر وی کتے نہ کتے جا کے 200-300 دا کم کر کے آ جانا۔ لیکن میں تیری مہربانی ایہہ مینوں نہیں کہنا، تے نہ توں مینوں جناب، کی کہندے آ اوہ پنجابی چ، رن مرید۔ میں رن مرید نہیں گا تے نہ مینوں بناؤ۔ تے گھر دے کم کرنے رن مریدی ہوندی اے؟ کسے ٹائم بندے نے ہیلپ کرا تی، ٹھیک اے، کوئی وڈی گل نہیں اے۔ اک دوسرے دا احساس کرنا چاہیدا۔ ہن ایہہ تے نہیں اے کہ میرے نال ویڈیو بنا، آہ صفائی کرا، آہ کر، ایہہ نہیں کہنا دوبارہ۔ نہ، نہ۔ کم نہیں تہانوں کہواں؟ نہیں، نہیں۔ گھر سنبھالنا عورت دا کم اے۔ اچھا۔ دیکھ بھال بچیاں دی کرنی عورت دا کم۔ بندے دا کم اے کم تے جاوے، گھر دا سامان، راشن پانی جو ہے نیں، اوہ پورا کرے۔ اچھا۔ ہن ایہہ نہیں اے کہ نہیں جی، ایہہ وی کر لو، ایہہ وی کر لو۔ تے تیری مہربانی دوبارہ مینوں نہیں کہنا، تے نہ توں مینوں، کتے ایہہ نہ ہووے تیرے آکھے لگ کے میں برتن دھوواں تے میں رن مرید ہو جاواں۔ نہیں۔ اج دھو دو۔ ایہہ ساڈے خاندان چ ایہہ رواج نہیں ہیگا۔ ہائے، بندہ کدی نہ کدی کرنا پے ای جاندا، کتے بندہ ہو ای جاندا۔ ہاں، ایہہ مجبوری ہووے، ٹھیک اے کہ اللہ نہ کرے جیویں کوئی طبیعت تیری خراب اے، فیر تے میں حقدار آں وی ظاہر اے میرا حق اے، میں تیرے نال کوئی ہیلپ کراواں۔ اک بندہ ٹھیک اے، تے اوہدا حق اے، اوہدا گھر دا کم اے، اوہ کرے۔ اچھا، تسی فیر کم نہیں کرنا گھر دا؟ نہیں۔ چلو جی، نہیں تے فیر نہ سہی، اسی تے فیر کرنا ای اے۔ سوچیں وی نہ۔ میں کہندی دیکھدی آں، کئی بندے نیں، یقین کرو، واقعی ایہہ گھر دے کم، بیگم ستی ہوندی، 12-1 وجے توں پہلے اوہناں نہیں اٹھنا، نہ اوہناں دی ہمت ہوندی، جرأت ہوندی اے کہ اوہ آواز وی دے دین۔ اوہناں نے باہر دی کوئی چیز لیانی اے، گڈی تے جا رہے آ، آ رہے آ، لیا رہے آ، بیگم نوں نہیں فکر ہے، سارا کم ای کر لیندے نیں۔ اوہ وی تے ہیگے ای نیں۔ کرن دو، کرن دو، جتھے کوئی لگا نہ چھیڑو، ٹھیک کر رہیا جو وی کر رہیا۔ اچھا۔ تسیں اپنے گھر ول دیکھو بس۔ اچھا، اوہناں نوں غصہ نہیں آندا؟ اوہناں دا مقصد ایہہ نہیں، سویرے جیویں تیری میری تھوڑی تلخ کلامی ہوئی اے، میرے کول ویڈیو نہیں بندی، گھر دے کم نہیں ہوندے، توں میرے نال ویڈیو بنا۔ جگر، تیری میں من لئی اے، ہن توں مینوں نویں کمے لا رہی۔ اچھا، جے نہیں لاندی، میں کر لاں گی۔ کہی دا، اللہ پاک مینوں ہمت دے کہ میں اپنا کم اپنے ہتھیں کراں۔ جیہڑی محتاجی بہت بری چیز اے۔ بندہ آلسی ہو جاندا وا، دوسرے سر تے کم پا دیوے، آلسی ہو جاندا۔ محتاجی تے واقعی صحیح گل، بہت بری اے تے اللہ تعالیٰ ویری دشمن نوں وی نہ دیوے۔ اللہ تعالیٰ سب دے نین پنین چلدے ہی رکھے۔ تے تہانوں نہیں کہواں گی جی، میں آپ ہی دھو لاں گی۔ میں تاں ویسے مذاق کرن ڈئی سی۔ یعنی کہ گل نہیں منی تے مذاق آ، جے من لیندے تے فیر کم تے میرا ہو ہی گیا۔ نہیں جی نہیں، میں آپ ہی کراں گی۔ اور مینوں نہیں ایہہ شوق ہے کہ میں اپنے بندے نوں کہواں وی کر دے، نہیں۔ جیہڑا کم ساڈے کرن والا، اوہ اسیں کراں گے۔ جیہڑا بندے دا کم کرن والا اے نا، اوہ بندے کرن۔ تے باقی بھین بھراواں واسطے میں اک عرض ہی کر سکدا واں کہ اک اپیل اے، میری درخواست اے، تہاڈی مہربانی، میری گل توجہ نال سنیو۔ ریحانہ دی بھین تے میری سسٹر، کہ میری وی بھین۔ تہاڈی وی بھین تے میری وی بھین۔ ہاں جی، یو کے دے وچ، اللہ پاک اوہنوں تندرستی، صحت والی زندگی دیوے، بلکہ اللہ پاک سب نوں دیوے، اوہناں واسطے خصوصی دعا کرنی اے۔ سسٹر یاسمین واسطے۔ یاسمین، یو کے چ۔ ہاں جی، اوہناں دے بازو دا آپریشن اے، پیر والے دن کہہ رہے نیں، اور اللہ تعالیٰ کامیاب کرے جی۔ جیہڑا ہن آپریشن کہہ رہے نیں بئی ایہہ آپریشن ہو گیا، اگر کامیاب ہو گیا، ٹھیک اے، نہیں تے دوبارہ کہندے جیہڑے پہلے وی راڈ پئے آ نا، دوبارہ سانوں وی ایہہ کرنا پینا دوبارہ کم۔ تے اللہ معاف کرے، پہلے اوہنے وچاری نے اینی تکلیف جھلی اے، اینا مسئلہ خراب ہویا، تے اسیں اوہ کہنے کہ یار کہ جیہڑا اوہدا آپریشن ہونا نا، اللہ تعالیٰ اوہ کامیاب کر دیوے، دعا کر دیوے واسطے۔ اوہدی جیہڑی متھاجی اے اوہ ختم کر دیوے، اپنے ہتھاں نال کھاوے اور پکاوے جی۔ اور اک سسٹر ساڈی شاہدہ وا، اللہ تعالیٰ اوہنوں لمی زندگی دیوے۔ اوہناں دی امی بیمار آ، اللہ تعالیٰ اوہناں نوں لمی تندرستی زندگی عطا کرے۔ جو وی بیمار آ، اسیں سب واسطے دعا کردے کہ اللہ تعالیٰ سب نوں صحت یافتہ کرے۔ اور جنہاں دی اولاد نہیں اے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ جو پریشان نیں روزی رزق واسطے، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ آمین۔ تو اسیں ایتھے اپنی ویڈیو دا کردے آں جی اینڈ۔ فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔